پتراں اپنی اپنی مسجد سنیا جنہ گھراں تے غازی دا علم پہرےدار مکھنا لیا لیا سارے پتر علی دے اپنی مسجد جو جامع مسجد ال دوڑے نے او نہیں گیا جندے علم اپنے مکانہ تے لیندے ہو ابو الفضل العباس دی پگ لتھی ہوئی ہے غازی نو جلالے اپنی مسجد چو اپنے گھر ال دوڑے اتھے آئیں جتھے علی دیاں دیوال کھلے ہویاں ساریاں علی دیاں دروازے دے اندروں وال کھول کے غازی جلال نال دروازہ کھلے کھلے دروازہ تے کے بہنا کھلوتیاں درمیان چو بھجدہ غازی نکل گئے چوتھے قدم تے عباس گئے زینب سجے جھنیے کلثوم کھبے رو کیا دیئے پاک ہو گئے بابے نو ضرب لگ گئی ہے آج پہلا موقع ہے میں کھلوتیاں عباس میرا سلام نہیں کیتا دیاں اساں اجڑ گئیاں اس جلال نال پیر ازر شاہ جی جناب ابو الفضل العباس اپنے حجرے چائے نے دیوار نال تلوار آئی تلوار نو زبردستی جھٹکے نال ہاتھ پائے یا کسے شہر نے قلم چاہے رکھ ہاتھ عباس دے مونڈے آتے رو آکھیا ام البنین کہیں گھر ساڈا برباد کیتے ونج دیکھو کون لئینے ہوندے تے جملے روون واسطے نے عباس انج ویکھیا اج اما ام البنین دے وال کھلے ہویا پتر دے مونڈے تے ہاتھ رکھ کے غازی دی ماں پیا دی آئی تو تے آدھا ہاویں میں کر سکدا اتے عرب دی سرخ زمینے او تیرے جیندیاں پیو کو بھجدے عباس دا آلیہ ہاتھ پکڑے میری سیڑا دی عباس تو پترے تے میں دھیاں گل میری غور نال سن لئی جیڑی حالت اچ میرا بابا ہے جتنا جلدی ہو سکتا ہی گھر لایا نہیں تے زینب باہر آوے ہاتھ بال کیا دینے باہر نہ آوے میں بابا ہونے لائق نماز مسجد حسن مکمل کرائی اپنی پگ لہا کے بابے دے سر تے امامہ نما پٹی بنی تاکہ سر کھل نہ جائے وجہ اللہ چہرے تے خونے میسم تمار دے گھروں چادر منگائی گئی یا مسلح وہ جس سے زخمی ہوئے اسے دے سینٹری چلی نو بچا کے چارے کونے پتروں پکڑ لے مگئی میری مجلس علی دن حسن بیٹا جی بابا میں لہو کیوں بابا فرمایا میں ٹور کے ونجنا ہے فرمایا نہیں بابا جی دی قطار پتران دی ہوئے او زخمی پیو ٹور کے نہیں ویندے پردے چ بیٹھی ہوئی کوئی بیٹی میرا جملہ سمجھے گی امیر المومنین دن میرا حکم ہے میں لہو حکم علی حکم خدائی حسن ہاتھ بن کے دن بابا حکم کیوں دین دیو فرمایا تسی پتر